وے کیہڑا عیب ڈٹھا ای وے ماہی۔ واہ واہ۔ تے کلڑی نوں چھوڑی کے وے تھی گیوں راہی۔ لنگھیاں دوں یار آن تتی دے وے یار سند نیڑا لاندا ویاں۔ وے آ وگے ویندے، وے آ وگے ویندے او یار، تے چھڑکاں تے ریڑھے او یار، آ وگے ویندے۔ ہیر آکھدی جھوٹ توں بولیا وے جوگیا وے، موئے دے وچھڑے بھلا کون ملے او۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو۔ اج دے ولاگ وچ میں لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں بابا جہانگیر ترہانہ صاحب دی آواز وچ، مٹھی تے سریلی آواز وچ ہیر وارث شاہ دا کلام پیش کر رہیا ہاں۔ اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ ہیر وارث شاہ بابا جہانگیر دی آواز وچ کس طرح دا لگا ہے۔ آؤ سنیے جی بابا جی۔ ہاں، ہاں۔ ڈولے چڑھدیاں ماریاں ہیر چیکاں وے، مینوں لے چلے بابلا، ہن لے چلے او۔ تیرے رکھ دی ٹھنڈڑی چھاں تے۔ واہ واہ۔ وے اسی وانگ مسافراں ہن بہہ چلے او۔ کیا بات۔ جیہڑے نال امید دے کوٹ اساردا سی، سب امید والے خانے ڈھہہ چلے او۔ واہ۔ ہیر آکھدی جھوٹ توں بولیا وے جوگیا وے، موئے دے وچھڑے بھلا کون ملے او۔ اک جٹ دے کھیت نوں اگ لگی وے، کدوں رب سچا بجھاوندا اے او۔ اک کانگ کولوں بھلا کونج کھوہی اے وے، بھلا چپ ہے کے کرلاوندا اے او۔ مر کے اپنے۔ بابا جہانگیر تے مہر شامت ترہانہ صاحب دی آواز وچ پنجابیاں تہاڈی خدمت وچ بھیج رہیا ہاں۔ اگر تہانوں اج دا ولاگ چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ پرانا۔ جی، پرانے زمانے دی ایہہ جیہڑی راہو ریت دے، پرانے زمانے دے وچ گیت گائے جاندے ہن۔ جمیل مستانہ۔ جمیل مستانہ تے نصیر مستانہ دی آواز وچ گایا گیا پرانا گیت اج بابا جہانگیر تے مہر شامت ترہانہ صاحب دی آواز وچ، آؤ وگے ویندے او یار، سڑکاں تے ڈاڈے او یار۔ آؤ سنیے جی بابا جی۔ ہاں، بنا وگے ویندے او یار، تے سڑکاں تے ٹانگے او یار، آ وگے ویندے او یار، تے سڑکاں تے ٹانگے او یار، تے سن گیا ڈھول او یار، تے کھاب گئے سانگے یار، خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، سدھ نیڑا لاندا او یار۔ وے آ وگے ویندے، وے آ وگے ویندے او یار، تے سڑکاں تے ریڑھے او یار، آ وگے ویندے او یار، تے سڑکاں تے ریڑھے او یار، تے ٹر گیا ڈھولا او یار، تے مک گئے جھیڑے او یار، خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، سدھ نیڑا لاندا او یار۔ آ وگے ویندے، وے آ وگے ویندے او یار، تے سڑکاں تے گاڈے او یار، تے سمن نہ دیندے او یار، تے خواب توں آڈے او یار، تے خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے او یار، سدھ چل بابا۔ وے لما لما ویڑھا، وے لما لما ویڑھا او یار، تے آٹا پچھنے نی یار، لما لما ویڑھا او یار۔ واہ واہ۔ تے آٹا پچھنے نی یار، تے ٹر گیا ڈھولا او یار، تے نقش پکے نی یار، واہ واہ۔ خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، وے سدھ نیڑا لاندا او یار۔ وے لما لما چولا، وے لما لما چولا او یار، تے چولے نوں تنیاں او یار، تے ٹر گیا ڈھولا او یار، تے مشکلاں بنیاں او یار، خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، وے سدھ نیڑا لاندا او یار۔ وے کیہڑا ہے؟ وے لما لما چولا، وے لما لما چولا او یار، تے مل مل دھوواں او یار، تے ٹر گیا ڈھولا او یار، تے میں بیٹھی روواں او یار، خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، سدھ نیڑا لاندا او یار۔ وے کیہڑا عیب ڈٹھا ای وے ماہی، واہ واہ۔ تے کلڑی نوں چھوڑی کے وے تھی گئی راہی۔ تے قاصد بھیجاں او یار، تیرے ناں دا او یار، تے خوش پیا وسیں، وے خوش پیا وسیں سانولا، تے نیڑے لنگھیاں توں، وے نیڑے لنگھیاں توں یار، آن تتیندے وے یار، وے سدھ نیڑا لاندا او یار۔ واہ جی۔ اج افشاں زیبی، ایہہ گلوکارہ پاکستان پنجاب دی، اوہناں دا اک گایا ہویا گیت مہر شامت علی ترانہ صاحب دی آواز وچ، مٹھی سریلی آواز وچ اسی ایہہ سننے آں۔ تے اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے تسی دسنا ہے بھئی اج دا ولاگ، اج دا گیت تہانوں کس طرح دا لگا ہے۔ آؤ افشاں دا؟ ہاں جی۔ افشاں دا گیت شامت علی دی آواز وچ سنیے۔ جی بھائی۔ ہاں جی۔ اے وقت وی میتھے آونا ہا۔ دوہڑا لا کے۔ او کولوں لنگھدا ڈھول وی نہ بولے۔ واہ واہ۔ تے او اندروں سڑ کے بولدا ہا، میرے نال او ظالم یا بولے۔ تے او ہر گل مندا غیراں دی، میری ہاں نال نہ او ہاں بولے۔ آہا، واہ واہ۔ تے کی فائدہ طارق بولن دا، ہووے مطلب تے او تاں بولے۔ واہ جی۔ حرمل ڈھایا تے ہوئے اپنے چھوڑ گئے، او کیہڑا دوست پرایا تے۔ واہ جی۔ زمانہ بہوں فریبی اے، فریبی تے فسادی اے۔ لٹ گھندے چالاں نال، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، توں ٹریا کر خیالاں نال۔ واہ جی واہ، کیا بات۔ متاں اعتبار کر باہویں، دلوں اقرار کر باہویں، کسے نوں جان توں ودھ کے کدے نہ پیار کر باہویں۔ توں پیار کسے نال پاویں نہ، توں رل مل دل وٹاویں نہ۔ واہ واہ۔ گلے اپنے توں ٹریا کر رومالاں نال، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، توں ٹریا کر خیالاں نال۔ واہ جی واہ۔ ایتھے ہر روز ہوندی اے ایہا کوشش رقیباں دی، کدے نہیں توڑ چڑھ سکدی سنگت جگ تے غریباں دی۔ او واپس او بلا لیندے، بلا کے او چھپا لیندے۔ توں ملیا کر کھتالاں نال، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، وے ٹریا کر خیالاں نال۔ تیری صورت نرالی اے، تیرا انگ انگ مثالی اے۔ واہ جی واہ۔ تیری صورت نرالی اے، تیرا انگ انگ مثالی اے۔ توں ایں سانولا سوہنا، زمانہ کل سوالی اے۔ دنیا تے جیویں توں شالا، تیرے مکھڑے تے تل کالا۔ پھل سجدے نی والاں نال، جا ماہیا توں بہوں سوہنا ایں، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، توں ٹریا کر خیالاں نال۔ زمانہ بہوں فریبی اے، فریبی تے فسادی اے، لٹ گھندے چالاں نال۔ جا ماہیا توں بہوں سوہنا ایں، وے جا ماہیا توں بہوں سوہنا ایں، توں ٹریا کر خیالاں نال۔ واہ جی واہ۔ جا ماہیا وے بہوں سوہنا ایں، توں ٹریا کر خیالاں نال۔ بڑا مٹھی آواز وچ چاچا شامد علی تے مہر جہانگیر ترانہ دی آواز وچ پنجابی گیت وچوں بابا جہانگیر دی آواز وچ سائیں اختر دا اک پرانا گیت، او زندگی بندے دی داستان پوری اس گیت دے وچ اے۔ تے ذرا غور نال سننا اے تے سانوں کمنٹ کر کے دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ جی بابا جی دی آواز وچ آؤ سنیے۔ جھوٹے یار دے نال نہ لایو، تے دے جاندا دردی آزار۔ بس زیادہ زور نہیں لانا۔ میں گندرے نوں بیلی نہ دیو، تے جیندے ہووے سجن ہزار۔ واہ جی واہ۔ چنا تیری خیر ہووے، ہے وس بھاویں دور وے، اک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ کسے نوں کی پتہ ہوندا عشق والی پھاہی دا، او دل دکھی ہوندا جیہڑا کیتے لائی دا۔ واہ۔ عمراں دا رونا سانوں ایہہ وی منظور اے، اک میری یاد رکھیں سجناں ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ دل دین والیاں دا او کدوں ہوندا ہوش، دس منظور ایتھے کسے دا کی دوش۔ جگ والا میلہ یارو، آہا۔ او بیڑی والا پول وے۔ اک میری یاد رکھیں سجناں ضرور وے۔ چنا تیری خیر۔ مہر کرنا فتیانہ توں۔ چل آ گیا۔ ہاں جی، چن سجنا۔ چن سجنا وے نیڑے نیڑے۔ ہاں۔ وے چن سجنا وے نیڑے نیڑے او۔ دور جاندا ہے نا۔ ڈھول جانیاں وے نیڑے نیڑے او۔ کہندیاں نیں باہواں میتھوں دور نہ کھلو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ ڈھول جانیاں وے نیڑے نیڑے او۔ کہندیاں نیں باہواں میتھوں دور نہ کھلو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ دور دور رہنی آں تے اکھ پھڑ کے، تیرے کول آواں میرا دل دھڑکے۔ ساہواں وچ آوے مینوں تیری خشبو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ ڈھول جانیاں وے نیڑے نیڑے او۔ تھک گئی آں تکھے تکھے ساہ بھر کے، سینے ٹھنڈ پا دے مینوں بانہہ پھڑ کے۔ اینا نیڑے ہو جا اسیں لگیے نہ دو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ ڈھول جانیاں وے نیڑے نیڑے او۔ چن تے چکوری وانگوں پیار کریے، اسیں دوویں دنیا توں کیوں ڈریے؟ پیار دیاں باہواں وچ مینوں توں لکو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ ڈھول جانیاں وے نیڑے نیڑے او۔ کہندیاں نیں باہواں میتھوں دور نہ کھلو۔ چن سجنا وے نیڑے نیڑے او۔ واہ جی واہ، کیا بات جی۔ مہر جہانگیر ترانہ صاحب دی آواز وچ، مٹھی تے سریلی آواز وچ ہیر وارث شاہ تہاڈی خدمت وچ بھیجی۔ اج دا ولاگ تہانوں چنگا لگا ہے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔